علی عشق چریندا علی پیار چریندا کس کس کے عشق میں رہتا ہے علی کس کس کے پیار میں رہتا ہے علی علی عشق رہندا علی پیار چریندا علی حسن محمد دے انوار چریندا علی حسن محمد دے انوار چریندا علی عشق چریندا علی پیار چریندا سلیم شاہ صاحب بیٹھا نا یہ درمیان بیٹھے ادھے عاشق پرے بیٹھے ادھے عاشق ادھر بیٹھے ویسے کیسی گل میں تمہیں عاشق بھی کہہ چڑیا اسے اجے بھی سبحان اللہ نہیں بولے جب عاشق کا مقام مل گیا ایک شعر علی دا تہاڈا ایک شعر تہاڈا تو میں نہ پھر پڑھنی سرکار دی حسن نو چیت کیے علی پاک نظر آوے علی تھاڑی حسنین نو چیت کیے علی پاک نظر آوے تیرے گھر بچہ پیدا ہوئے چاچے تینوں کے خانہ بیک ہے میرے دے گئی اے بیک کدے دے گیا اے میں دا ابا اے بیک ذرا بیک تسی کدے دے گیا جی تو سبحان علی گوری تو کدے دے گیا جیڑا بندہ جیڑا بندہ ویکھے نا میرا ویکھ تے سی ناک کان ویکھدا سوچ حسن تے حسین جے علی لے کے ٹرے سمجھتا ہے کہ میں دیکھو کدے ورگا ہے تے مڑ شعر بندا ہے کیا بندا ہے حسن مجھے تکیے علی پاک نظر آوے علی اپنے پتراں دے رخسار چریندا علی اپنے پتراں دے رخسار چریندا علی اپنے پتراں دے رخسار چریندا ہن تہاڈی باری ہے انہاں دا سوال ہے کیویں کی مبارک ہو بیٹھا سبحان اللہ علی اپنے پتراں دے رخسار چریندا اے شعر ہو گیا اس شعر تے میں بھی سوال لگ رہا میں تہاڈے سر تے کھڑا امانتاں دتیاں نے امانتاں دتیاں نے واہ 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 امانتاں دتیاں نے سرکار نے حیدر نوں پھر کہنا پینا علی پاک محمد دے اعتبار چریندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری استاد علی پیر جگی شریف واہ واہ علی اپنے علی پاک محمد دے اعتبار چریندا علی پاک محمد دے اعتبار چریندا جس پاسے تکنے علی پاک نظر آوے تھوڑا چیرہ پڑھنا علی پنج وچ رہندا علی چار علی پنج وچ رہندا علی چار رہندا حضرات بیٹھ جائیے حضرات میں دروازے چوں